کائنات دے رب نو انہاں دی گل ایڈی بری لگی ہے کہ اللہ تعالیٰ نے فوراً آسمان تو قرآن نازل فرمایا. اللہ فرماتے نے الا انہم ہم السفہاء ولکن لا یعلمون. مولا کریم فرماتے نے یاد رکھو میرے بندیو میرے نبی دے یار بے وقوف نہیں، اے نبی دے یارانو بے وقوف کہن والے آپ بے وقوف نے. مولا کریم فرماتے نے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ. مولا کریم فرماندے نے اے ایسے منافق نے جنہاں نو کیا جائے بھئی تسی ایمان لے کے آؤ، انج ایمان لے آؤ نا جی میں میرے پیغمبر دے صحابہ مخلص ہو کے ایمان لے آئے نے. تے اگوں اے لوگ پتہ ہے کی کہندے نے اللہ اکبر کہندے نے قالوا انؤمنو کما آمن السفہاء، کیا اسی انج ایمان لے آئیے جی میں بے وقوف لوگ ایمان لے کے آئے، اللہ اکبر چلے لوگ ایمان لے کے آئے. معاذ اللہ استغفر اللہ. انہا ظالمہ نبی پاک دے صحابہ نو بے وقوف آکھیا، میرے نبی دے یاران دے بارے تبرہ بولیا. اللہ اکبر پتہ ہے نا نبی پاک دے صحابہ نو کیوں بے وقوف آکھیا ہے کہ اللہ دے نبی آرڈر دیں دینے ایک گھر دا سارا مال چوک کے پیش کر دیں دینے. اللہ دے نبی وضو بنا دینے، آپ دے وضو والے پانی دے قطرے زمین تے نہیں ڈگن دیں دے. اللہ دے نبی اشارہ کر دینے اے اپنے ماپے چھڑنو تیار ہو جاندے نے. اللہ دے نبی اشارہ کر دینے اے اپنے بچے شہید کرانو تیار ہو جاندے نے. اے بے وقوف لوگ نے انہاں منافقہ نے صحابہ دی توہین کی تھی، صحابہ دے بارے تبرہ بولیا. کائنات دے رب نو انہاں دی گل ایڈی بری لگی ہے کہ اللہ تعالیٰ نے فوراً آسمان تو قرآن نازل فرمایا. اللہ فرماتے نے الا انہم ہم السفہاء وَلَكِنْ لَا يَعْلَمُونَ. مولا کریم فرماتے نے یاد رکھو میرے بندیو میرے نبی دے یار بے وقوف نہیں، اے نبی دے یارانو بے وقوف کہن والے آپ بے وقوف نے. اے خود کٹیا لوگ نے، اے خود گری ہوئی سوچ والے لوگ نے. میرے پیغمبر دے صحابہ آلہ لوگ نے، میرے پیغمبر دے صحابہ بلند و بالا لوگ نے، میرے پیغمبر دے صحابہ اللہ دی رحمت دے متلاشی نے. او دنیا دا مال و متاع تے زیب و زینت تے بچے تے ماپے تے جپنیاں جانا دین تو اس واسطے قربان کر دینے. وہ جان دینے دنیا عارضی ہے، ہمیشہ والی زندگی چلا بڑا پروٹوکول دینا ہے. تے سیانہ بندہ تے ہوئی ہے نا جڑا دنیا دا نہیں اپنی آخرت دا سوچ دا ہے. حضور نے فرمایا صحابہ جان دیو بہتا عقل والا بندہ کیڑا ہے. اللہ دے نبی کون عقل والا؟ فرمایا جڑا بندہ آخرت دا فکر رکھدا ہے، اپنی آخرت دے بارے سوچ دا ہے. صحابہ نو پتا سی دنیا دا مال دنیا تے پیا رہ جانا ہے، رشتہ داریاں نمبرداریاں ہیں، چودراں تے شہرتاں مٹی چ مل جانیاں نے. رب نو منا لئیے جنت لب جائے گی، اللہ نو راضی کر لئیے رب دی رضا لب جائے گی. اللہ فرماندے نے فضلا من اللہ ورضوانا، جتنے کم کیتے انہاں اللہ دے فضل دی تلاش اندر، رب دی رضا دی تلاش دے اندر کیتے نے. اللہ اکبر لہذا پتہ لگیا اودوں دے مشرک بھی، اودوں دے منافق بھی، اودوں دے کافر بھی صحابہ تے انظام لایا کر دے سن، صحابہ تے بہتان بنیا کر دے سن، صحابہ دی عزت نہیں شکریا کر دے. تے اللہ تعالیٰ صحابہ دے دفاع اندر قرآن پاک دی آیتاں نازل کر دے سن. وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ. اللہ اکبر فرمایا ایمان لے آؤ صحابہ جیسا، ایک اندے بے وقوفاں ورگا. اللہ فرماندے نے الا انہم ہم السفہاء
وَلَٰكِن لَا يَعْلَمُونَ فرمایا ہے آپ بے وقوف نے مگر انہوں عقل ہی کوئی نہیں، انہوں علم ہی کوئی نہیں اس باب دا۔ اللہ اکبر، اللہ نے دفاع کیتا میرے پیغمبر دے صحابہ دا، لہذا ویر جی تسی بھی صحابہ دا دفاع کریا کرو، تسی بھی اہل بیت دا دفاع کریا کرو، پیار کرنے والے بن جاؤ صحابہ دے نال۔